من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيبنا وطبيب قلوبنا آلانا وأولانا مقوانا وملجانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أن اشكر لي ولوالديك وقال الله تبارك وتعالى في مقام آخر وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي یا ایوہ الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. کوئی زبان خاموش نہ رہے سب پڑھی الصلاۃ. ماں گھر بیٹھی ہوئے پتر تھکیا مارے آوے پتر وفادار ہوئے ماں ایک واری نظر چک کے محبت دی نگاہ ویکھ لوے تے بسم اللہ کہہ دے وی پتراں دیاں ساریاں پریشانیاں مک جاندیاں نے. باقی رہ گئی گل اج کل دے پتراں اپنا ٹرینڈ تبدیل کیتا ہے لیکن ماما دے دل وچ نہ قیامت تک کمی آ سکتی ہے نہ اج تک ماما دے دل وچ اولاد واسطے محبت دی کمی آئی ہے. اولاداں بے وفا ضرور ہو چکیاں نے انہاں اپنا لائن تبدیل کیتی ہے لیکن ماں دے دل دی دنیا نہ کدی بدلی ہے نہ قیامت تک بدلے گی. ماں اولاد واسطے سدا سکھ منگدی ہے. سال سال ماں انتظار کردی ہے پتر پردیس گیا ہے تے آئے گا میرا پتر میں پتر نو سینے نہ لا کے میں دل دیاں ریجاں پوریاں کراں گی. لیکن سال بعد پتر گھر آندا ہے ماں نو سلام کیتا ہے وڈیرے وڈیرے بیگ لے کے تے بیوی دے کمرے وچ ٹر گیا ہے. ماں پیچھوں اکھاں چوں نیر وہا کے آکھیا ہے پترا مینوں جانے نہ جانے پر سدا جوانیاں مانے. تیری زندگی چاہیے ہے تیری انہاں بیگاں نال میرا پیار نہیں تیری انہاں شاپراں تے فروٹاں نال مینوں پیار نہیں. پترا میں تے تیری شکل دی پیاسیاں مینوں تیرا چہرہ نظر آندا رہے میں تے رجی رواں گی تینوں ویکھ کے. گرامی قدر حضرات میرے کریم آقا علیہ السلام نال پیار کرن والےو ماما میرے مالک دا بڑا انمول تحفہ ہوندیاں نے. آ میں توجہ کر بارگاہ مصطفیٰ وچ لے کے چلا میرے نبی دی 6 سال دی عمر ہے. توجہ ہے نا جناب دی. ایک باری ذرا ماں دا وفادار پتر سبحان اللہ فرمائے تے میں حاضری پیش کراں. میرے کریم آقا علیہ السلام دی باٹا برادری میرے چھوٹے بھائی توقیر شاہد زاہد زیغم خابر توجہ کرنا میرے نبی دی 6 سال عمر ہے. میرے نبی کریم علیہ السلام 3 مہینے ہوئے نے ماں دے شکم وچ تشریف لے آئے نے. ماں دے پیٹ وچ 3 مہینے ہوئے نے تے باپ انتقال کر گیا. توجہ ہے نا. میرے نبی دے والد گرامی جناب حضرت عبداللہ دا وصال ہو گیا. میرے کریم آقا علیہ السلام دی ولادت با سعادت ہوئی. 6 سال ماں دی رفاقت اندر میرے آقا علیہ السلام مکے گزارے. بھائی جان غور کرنا 6 سالہ تو بعد ایک دن میرا نبی ایویں گھروں باہروں اندر داخل ہوئے تے ویکھیا ماں آمینہ حضرت آمینہ پاک رون پیاں. قبلہ ساکی صاحب تے جدوں میرے مصطفیٰ نے ویکھیا نا ماں نو روندیاں تے میرے کریم آقا علیہ السلام گود وچ بہ گئے تے ماں دی نا تھوڑی تے ہتھ رکھ کے آکھیا اماں پتر محمد ورگا جم کے تے مڑ روندی ہے اماں روون دی کیا وجہ ہے. سبحان اللہ سبحان آؤ نظر میرے مسلمان بھائیو میرے کلمی والے نل پیار کرن والیو میرے نبی تشریف لے آئے نے. امام الانبیاء نے فرمایا امی جان رو کے واسطے نہیں آجے امی جان بیٹا محمد عربی جیسا جو میں ماں دیاں اکھاں وچوں اتھرو وارا نہیں کر دے. توجہ ہے نا جناب میرے مسلمان بھائیو میرے آقا علیہ السلام نے فرمایا امی جان رو کے واسطے نہیں آجے. کوئی بندہ توجہ تقسیم نہ کرے جسم مقصبہ فکر نال تعلق رکھنا لے بیٹھی ہو وہ تے کوئی نہیں جنوں ماں نے جنم نہ دیتا جو میرے مسلمان بھائیو. کوئی میں فرقے والی تقریر نہیں کردا پیا جنوں ماں نے جنم دیتا ہے وہ ذرا بندہ میرے نال غور کرے میرے نال مخاطب رہے. میرے نبی کریم تشریف لے آئے نے ماں دیاں اکھاں وچوں اتھرو ویکھے میرے آقا رون لگ پے. فرمایا اماں رو کس واسطے نہیں آجے. حضرت آمنہ پاک نے جواب دیتا آپ نے آکھیا بیٹا اج پیکیاں دی یاد آ رہی ہے میرا بیٹا اج ماں باپ دا شہر پہ یاد
یاد آتا ہے میرے مسلمان بھائیو میرے نبی کریم علیہ السلام دیا اکھاں وچوں اتھرو آئے نے جدوں ماں نے آکھیا بیٹا مینوں ماں باپ دا شہر مدینہ یاد آ رہا ہے یثرب دی یاد آ رہی ہے میرے آقا علیہ السلام دوڑ کے تشریف لے آئے نے اپنے دادا جان جناب حضرت عبد المطلب دی بارگاہ دے اندر آ کے عرض کیتی دادا جان امی آمنہ رو رہیاں نے میرے کول ماں دا رونا ویکھیا نہیں جاندا دادا جان اجازت دے دیو میں اپنی ماں دے نال اپنے نانکیاں دے شہر جا رہا ہوں حضرت جناب عبد المطلب نے اجازت دے دیتی ہن ذرا توجہ کری یہ باٹا برادری غور کرے آجے اے ماں دا بھی چھوڑا کی ہوندا ہے اج تیری تے میری ماں مر جائے عزیزان گرامی رشتہ دار عزیز و اقربا ماسیاں پھوپھیاں دلاسے دیندیاں نے آندیاں نے بیٹا یہ صبر کر ماں ٹر گئی میں جو تیری ماں ہوں پھوپھی آ کے دلاسا دیندی ہے عزیزان گرامی چاچیاں دلاسے دیندیاں نے لیکن قربان جاواں مدینے دے تاجداروں میرے آقا اپنی ماں دے نال یثرب تشریف لے گئے نے 1.5 مہینہ میرے آقا نے اپنی ماں نال گزارے آوے 1.5 مہینے تو بعد میرے آقا اپنی والدہ نال واپس تشریف لے آ رہے نے حضرت جناب ام ایمن دی نال نے جدوں مقام ابوات پہنچے نے میرے آقا دی والدہ دی طبیعت ناساز ہو گئی حضرت آمنہ پاک کو بخار چڑھ گیا میرے مسلمان بھائیوں بخار نے اتنا نڈال کیتا حضرت جناب آمنہ پاک دے اوتے وشیدہ عالم تاری ہو گیا وے میرے مصطفیٰ کریم نال پیار کرن والے میرا نبی یہ بیابان وادی جنہاں نو خالق کے کائنات نے اس نگری دی سیر کرائی ہے انہاں کولوں پوچھو جتھے میرے مصطفیٰ دی ماں آرام کر دیے پئی اس جگہ دا حال کی ہے میرے آقا علیہ السلام سے غلاموں میرے نبی دی ماں دی طبیعت ناساز ہو گئی عمر 6 سال میں قربان جاواں میرے آقا علیہ السلام ماں دا چہرہ ویندے نے حضرت جناب آمنہ پاک نے اپنے بیٹے محمد نو سینے سے لٹا لے آوے سینے سے لٹا کے آکھیا میرا بیٹا محمد میرا بیٹا صبر دا دامن نہ چھڈی انج پیا لگدا ہے جویں بھی چھوڑے پین والے نے جویں بھی چھوڑے پین والے نے میرا بیٹا میں تینوں چھڈ کے جا رہی ہوں حضرت جناب ام ایمن نو جناب والا تلقین کر دیا نے پیوں حضرت آمنہ پاک فرماندیاں نے ام ایمن 6 سالہ دا میرا لال ہے میں چھوڑ کے جا رہی ہوں میرے بیٹے نو دیوارہ نہ لگ کے روڑ نہ دیں میرے پتر نو دیوارہ نہ لگ کے روڑ نہ دیں فرمایا میرا بیٹا محمد رویا مینوں قبر وچ ہی تکلیف ہوے گی فرمایا میرے لال نو روڑ نہ دیں قربان جاواں یہ ماواں دے دل کیسے ہوندے نے میرے نبی دی ماں وصیت پیاں کردیاں نے مینوں قبر وچ بھی تکلیف ہوے گی میرے نبی دی ماں دے انہاں بولاں تو پتہ چلیا یہ ماواں قبراں وچ بھی اون پتراں دا دھیان رکھدیاں نے ماواں قبراں وچ پہ کے بھی اپنے پتراں تے نگاہاں رکھدیاں نے اپنے پتراں دی زندگی دے اندر ہر آن والی مشکل دا خیال رکھدیاں نے میرے مسلمان بھائیو حضرت ام ایمن نو وصیت کردیاں نے پیوں مینوں لگدا ہے جدائی دا ویلا قریب آ گیا وے حضرت ام ایمن ہاتھ جوڑ دیتے نے عرض کردیاں نے بی بی جی اس بیابان وادی وچ چھوڑ کے نہ جایا جے میں جناب عبد المطلب نو کی جواب دیاں گی حضرات دی وقار لیکن تقدیر اگے کوئی تدبیر نہیں چلدی میرے نبی کریم علیہ السلام دی والدہ محترمہ آپ دے اوتے جناب والا بے ہوشی دا عالم طاری ہو جاؤ میری آقا اپنی ماں دی چھاتی تے لیٹ گئے نے آپ نے عرض کیتی ماں یہ میں تے در یتیم پیدا ہویا سا امی جان میں تواڈے سارے 6 سال گزارے نے امی جان چھڈ کے نہ جایا جے حضرت آمنہ پاک سلام اللہ تعالی علیہ آپ نے بیٹے نو سینے نہ لا کے آکھیا میرا بیٹا محمد اے میرا بیٹا محمد میں جنگل بیابان وادی اندر چھوڑ کے جا رہی ہوں فرمایا بیٹا یاد رکھی میں جا رہی ہوں لیکن جدوں تک
کے سورج چند آسمان ستارے باقی رہن گے، آمنہ دا ذکر جاری ہو ساری روے گا۔ میرے مسلمان بھائیو، حضرت جناب آمنہ پاک دا مختصر کرنا چاہنا، ساقی صاحب بھی سال ہو گیا، 6 سالہ دا در یتیم میرا تے توڑا کملی والا اپنی ماں دی چھاتی دے لیٹ کے آوازہ دے رہے ہیں۔ میرے مسلمان بھائیو، یہ نظارہ جبریل ویکھیا میں، میکائیل نوری ملائکہ عزیزان گرامی دیکھ رہے ہیں، عرض کردے نے مالکہ تیریاں تقدیرات تو صدقے انج تے کونو لا مکان دا مالی کو مختار بنا جائی، لیکن بیابان وادی اندر ماں دی جناب والا محبت تو محروم ہو گئے۔ اور کوئی میرے نبی دی ماں دی قبر تیار کرن والا نہیں۔ اور توجہ کری، میں دسنا چاہنا یتیمی کیوں آنے نے میرے مسلمان بھائیوں، کوئی قبر تیار کرن والا نہیں۔ میرے نبی دی 6 سال دی عمر شریف ہے، ام ایمن فرماندیاں نے میں قیامت تو پہلے قیامت ویکھ رہی ہوں، 6 سالہ دا بچہ اپنے ریشم جیسے ہتھاں نال ماں دی قبر پہاڑا میں تیار پہ کر دے نے۔ عزیزان گرامی پتھریلا علاقہ میرے مصطفیٰ کریم نے چھوٹی جئی قبر تیار کی تھی۔ حضرات دی وقار میرے مصطفیٰ کریم نے اپنی والدہ دی تربت مبارک نو تیار کی تو ام ایمن نو آکھیا ام ایمن ہن تو میرا سہارا بن، میں اپنی ماں نو اپنے ہتھاں نال قبر وچ اتار دیو۔ عزیزان گرامی ام ایمن نے دلاسا دتا وے، ام ایمن نے میرے نبی نو سہارا دتا۔ میرے آقا نے اپنے چھوٹے چھوٹے ید اللہ دے ہتھاں نال اپنی ماں نو تربت اندر اتاریا۔ حضرت ام ایمن فرماندیاں نے میرا وجدان میرا ذوق یہ کہندا ہے پہاڑ بھی روندے ہون گے جدوں 6 سالہ دا محمد عربی اپنی ماں دی قبر تے چھوٹے چھوٹے پتھر لے آ کے رکھ دے نے۔ نالے میرا نبی روندا ہے، نالے رو کے آندے نے اماں امی جان میں جا رہا ہوں۔ حضرت ام ایمن فرماندیاں نے میں مصطفیٰ دا صبر ویکھ کے رونی ہوں۔ میرے آقا نے اپنی والدہ محترمہ دی میزار اقدس نو تیار کیتا، چھوٹے چھوٹے پتھر اٹھا کے میرے آقا دی سلام لے آئے نے، اپنی والدہ دی تربت تیار کی تھی۔ عزیزان گرامی جدو تربت تیار ہو گئی، میرے مصطفیٰ اس قبر انور تے لیٹ گئے نے، رو کے آندے نے اماں آخری سلام قبول کر لئی۔ امی جان میرا آخری سلام قبول کری، امی جان کلیاں چھوڑ کے تو انو جا رہے ہوں۔ میرے مسلمان بھائیوں، میرے آقا علیہ السلام حضرت ام ایمن فرماندیاں نے میں حضور کو نال لے کے میں رخ مکے وال کیتا، جدوں میں کملی والے نو سواری تے بٹھایا میرے نبی میں آنیاں سونا تسی اگے بیٹھو میں پیچھے بیٹھی ہوں۔ میرے نبی نے فرمایا ام ایمن تسی اگے بیٹھو میں پیچھے بیٹھ کے ماں دی قبر دی زیارت کردا رہاں گا۔ میرے مسلمان بھائیوں میں قربان جاواں، حضرت ام ایمن فرماندیاں نے حضور میرے پیچھے بیٹھ گئے، اپنا چہرہ انور اپنی ماں دی قبر ول کر لیا، انج ہاتھ اٹھا کے ماں دی قبر ول سلام کرتے ہوئے جا رہے ہیں۔ میرے مسلمان بھائیوں، میرے نبی نال پیار کرن والوں، ساڈیاں ماواں ٹر جان، مالک کسے نو ماں دا صدمہ نہ دے، ساڈیاں ماواں ٹر جان، رشتہ دار عزیز و اقربا آ کے عزیزان گرامی جنازے نو کندھے دیندے نے، اولاد نو سہارا دیندے نے، تے جنوں سہارا دین والا بھی کوئی نہ ہوے۔ حضرات دی وقار گرامی قدرات میرے آقا دے غلاموں، میرے آقا علیہ الصلوۃ والسلام 6 سالہ دی عمر وچ اپنی ماں دی محبت تو محروم ہو کے حضور مکہ تشریف لے آئے۔ حضرت جناب عبد المطلب نے پوچھا بیٹا ماں کو کدھر چھوڑ آئے ہیں؟ گرامی قدرات میری ہاتھ جوڑ کے اپیل ہے، سامان کر کے زندگی گزارن دے رستے میرے نبی دے صحابہ نے تلاش کیتے نے حضور دے قدماں وچوں، پوچھا یا رسول اللہ جنہاں دیاں ماں باپ ٹر جان، حضور نے فرمایا جمعے والے دن یا جمعرات والے دن
اگر ماں ٹر گئی ہے تو ماں دی قبر نو قدمہ والے پاسوں چومے، اگر باپ ٹر گیا تو قبر نو سرانے والے پاسوں چومے، محبت نال ایک واری جا کے ماں باپ دیاں قبراں دی زیارت کر لوے، اللہ پورے ہفتے دے گناہ معاف فرما چھڑے گا۔ یہ ہے ماں باپ دیاں قبراں دی فضیلت، جنہاں دیاں زندہ نے قدر کرو، پھر موقع نہیں جو ملنا زندگی وچ، جنہاں دیاں زندہ نے قدر کرو۔ اللہ پاک دی بارگاہ وچ دعا ہے اللہ تہاڈی میری حاضری قبول فرمائے۔